نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عزت آل محمد تے بلند صلوات۔ سامنے سعید دی مائیں، چوداروں بینن، سعید خط کھولے، بالکل قریب تو حکوین کرنا چاہنا۔ پہلی 70 تدید پئیے لکھا انا للہ و انا الیہ راجعون۔ سعید اکھے وس پئین، سعید رو کیا دے اما اج خط دا جب رنگے، جتا پیر لکھ دا حسین ابن علی، اج لکھا ہے حسین بن فاطمہ زہرا۔